آقا فرماندے نے اللہ ذل جلال نے اپنی عزت دی قسم اٹھا کے اللہ نے بات بیان فرمائی ہے، حدیث قدسی ہے۔ آقا فرماندے نے اللہ ذل جلال نے اپنی عزت دی قسم اٹھا کے نا اللہ فرماندے نے مینو اپنی عزت دی قسم ہے میں کدی بھی اپنے بندے دینا اللہ اکبر دو چیزاں نہیں جمع کرانگا۔ کی مطلب ہے؟ آقا فرماندے نے علام دینے میں اپنے بندے تے اللہ اکبر۔ آقا فرماندے نے اللہ اکبر دو امن جمع نہیں کرانگا، دو خوف جمع نہیں کرانگا۔ آقا فرماندے نے رب دا کہنا کہ جیڑا بندہ میرے کو ڈر یا دنیا دے اندر تے اللہ فرماندے نے آخرت دے اندر امن دے دیاں گا، انہوں میں ڈراواں گا نہیں۔ تے آقا فرماندے نے اللہ فرماندے نے جیڑا بندہ دنیا تے میرے کو نہ ڈریا نہ ڈر رہ کے زندگی گزار دی تھی تے اللہ فرماندے نے آخرت دے اندر پھر میں اپنے بندے نو ڈرام روانگا۔ اللہ اکبر اس واسطے آنا اگر چاہنے آخرت اندر امن مل جائے، اگر چاہنے آخرت دی اندر رب دا اللہ اکبر امن مل جائے، آخرت دی اندر سکون مل جائے، اللہ اکبر پھر ڈر جانا رب کولو۔ اللہ اکبر رشتہ داریاں دے معاملے اندر ڈریا کر رب کولو، اولاد دے معاملے اندر سونیا ڈریا کر رب دے کولو، اے تیاں دے معاملے اندر نا سونیا رب کولو ڈریا کرنا، ہمسایاں دے حقوق اندر نا اے ہمسایاں دے حقوق دے معاملے اندر سونیا ڈریا کرنا رب کولو۔ او یتیمہ دا مال کھان لگیا سونیا ڈریا کرنا عرش والے رب کولو، اے کسے نو قتل کرن لگیا سونیا ڈریا کرنا رب کولو، او کسے تے ظلم کرن لگیا سونیا ڈریا کرنا رب کولو، او کسے تے زیادتی کرن لگیا او ڈریا کرنا عرش والے رب کولو، اے کسے نال دھوکا کرن لگیا سونیا ڈریا کرنا رب کولو۔ اللہ کسے نو گالیاں دین لگیا اے ڈریا کرنا رب کولو، رشوت لین تے کھان لگیا ڈریا کرنا رب کولو، حرام کھان لگیا ڈریا کرنا رب کولو۔ اللہ عیاشی دی زندگی گزارن تو پہلا ڈریا کرنا رب کولو، جدو بندہ رب کولو ڈر جائے گا اے نا عملہ تو بچ جائے گا، جدو بندہ رب کولو ڈر جائے گا اینا گناہاں تو بچ جائے گا۔ پر کی ہے اللہ اکبر اے ساڑے دل اندر خوف ہی ختم ہو گیا۔